السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، خبروں کا سلسلہ آپ سے جاری رکھتے ہیں اور آپ کو بتائے چلتے ہیں کہ ملک بھر میں ابھی تک کوئی بھی کوٹی ٹوپی اور جرسی کی کوئی خبر اور اطلاع نہیں ہوئی، کوئی شدت نہیں جناب عالی موصول ہوئی ابھی تک تو۔ لیکن بڑے مزے کی بات ہے، جو مشیر پیچھے مجھے بیٹھ کر تنگ کر رہے ہیں۔ مشیر نے اس وقت بہت ہی نتھ پائی ہوئی ہے مجھے، ادھی پنجابی تے ادھی اردو۔ جناب، ہن پنجابی تھوڑی ٹنگاں بنھ لئی، اردو دی ٹنگاں بنھی گئیاں نا۔ خبر دا مقصد ایہہ آ بھئی، تھوڑی سیال لاہے آ، پر نہ کسے دی شہادت آئی آ چادرا دی، نہ کوٹی دی، نہ ٹوپی دی، سمجھ آئی ہے۔ تے مشیر اس وقت معافی توڑی مینوں آہندے، میں انہاں آکھیا میں معافی دے، میں نہ پچھوں چھیڑ، تاں آپ تے اتنا نور والا کوئی نہیں، میرے نال آ کھلو جاوا۔ اصل چ ہوا صحتی طور تے انہاں دا قطرہ کو ہو گیا کمزورڑا۔ بخار ہویا، اس گھر گیا رہیا میڑ۔ تے خبر مقصد دینا دے آئی، مورا پر جاکے دی کوئی نہیں لوڑ جناب عالی، کڈھ مارو گے کوٹیاں ٹوپیاں، کڈھو گے، سیال پے گئے۔ سیال پیا تے انج نہ ہووے نا کہ چڑھدا بخار سارے پئے وا، سارے کسے کول بہندے تاں ہی چھنکدے نے اس ٹائم۔ نہیں یار، ہویا کی ہے؟ میں نا چوتھے پنجویں دا بخار ہوئے وا تے زکام ہی نال لگے وا۔ کول ہی کھلو کے نال دوجے بندے نوں زکام کڈھ ماردا۔ یبو کوٹیاں ٹوپیاں کڈھو، جرسیاں پاؤ، چادراں لیو۔ سیال کنڈی اتوں دی ہے، تھوڑی ریلیکس ہو جاؤ۔